ایک غزوے تے گئے نے، ایک غزوے تے گئے، نبی پاک دا ایک پروانہ ہے حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ، اکھاں تو نظر نہیں آندا، نبی پاک گئے اوتے بڑے بڑے صحابہ بھی نے، نبی پاک فرماندے نے، فرمایا عبداللہ گل سننا، عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالی عنہ نے بلایا، فرمایا عبداللہ اے مسلح، اگر میں اپنا تینوں اج اپنا نیب امام مقرر کرنا، کیونکہ سفر وچ گئے نے، سفر وچ نبی پاک اکھاں تو جنہاں نوں نظر نہیں آندا اس صحابی نو اپنا نیب امام مقرر کر دینے پہ، کتے اس عبداللہ نو، کتے اس نبی نے صحابی نو، ویکھنا اسلام دے اندر انہاں دی کتنی عزت ہے، کتنا مقام ہے، نبی پاک نے کتے کتے حضرت عبداللہ بن ام مکتوم نو کتے نانو جناب مؤذن مقرر کیتے، آنا آج جناب ایک بہت بڑا مسئلہ چل رہا پیا، ہاں میں میرے معاشرے سے بہت بڑا مسئلہ چل رہا پیا، مسئلہ اے وے جناب کتے رشتہ ویکھن جانے آنا، کتے کسے دا رشتہ ویکھن، کوئی اپنی بچی واسطے ویکھن جاندا ہے، کوئی اپنے بچے واسطے ویکھن جاندا ہے، رشتہ ویکھونے ویکھ کے آ کے اپنے گھر وچ سارے بہ جاندے نے، اوے سارے بہ پینا پائی ساری فیملی بہ جاندی ہے، تے بہ کے پتہ ہی کی کہنا کسے دی جمی تھی نو او دے وچ نقص کڑدا رہنا، کدی کہنے او دا قد چھوٹا سی، کدی آنے او دا رنگ کالا سی، کدی آنے او دا نک وڈا سی، کدی آنے او سارے تبصرہ نگار بن جڑے آپ رنگ دیکھو رے کالے نے، پتہ نہیں صحیح طریقے نال اپنے کو چلیا پھریا بھی جاندہ ہے کہ نہیں جاندہ، اپنے گھر وچ بہ کے کسے دی تھی پہن تے نقص کڑنا، اپنی تھیاں پہنا کوئی نہیں ہو، آئے کدی کسے دے پتر وچ نقص کڑنا ہے نا، یار نہ کر تو رشتہ، تینوں کنے گولی رکھ کے کیا ہے کہ تو رشتہ کر، پر ہاتھ بن کے گئی نا، یار اس بیماری تو بچ جانا، اس بیماری تو بچ جا، کسے وچ عیب کڈن تو پہلا اپنے وچ ویکھیا کرنا، میں کسے دی تھی پہنوں پھرنا پیا، او دے وچ نقص کڑنا پیا، یار تو نہ رشتہ کرنا، لیکن خاموشی اختیار کر جا، ضروری تے نہیں ہو دے چے سارے بہ کے تسی تبصرہ پہ کرو، اور ضروری تے نہیں کسے دے پتر وچ بہ کے تسی تبصرہ کرو، او دے چے نقص تے عیب کر دے پھرو، نہ ایویں دے کام کریا کر، میں تینوں دسنا چاہنا، اینا تو نفرت نہ کری، اینا مزوران دے حقوق کی نے، میں تینوں اپنے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دا دور دورائے ویکھی ذرا ہون گل میں تینوں بڑی وڈی سنان لگا ماں، اس گل تے تیار کری لاہوریا، نبی پاک ایک دن اپنے دیوانیاں دے نال اینج چل دینے پے، چل دیاں نا، راہ وچ ایک بڑھیا جی خاتون ایک بڑھیا جی خاتون انہیں نبی پاک دا راہ ڈک لیا ہے، ہائے ہائے نبی پاک دا رستہ روک لیا، نبی پاک دا راہ ڈکیا، سارے صحابہ حیران نے، ہے تے بوڑھی ہے پر نو اے دا ذہنی توازن ٹھیک نہیں ہو، اے دا ذہنی توازن ٹھیک نہیں، نبی پاک رستہ روک، نبی پاک رستے چ رک گئے، سارے صحابہ بھی حیران میں، صحابہ اکرام فرماتے نے سونیا اگے چلو نا، اے بیچاری ذہنی طور تے ٹھیک نہیں، ذہنی توازن ٹھیک نہیں، ہائے ہائے نبی پاک فرماندے نے آویک میرے تیرے مرشد پاک دا عمل، نبی پاک فرماندے نے فرمایا اوہ میرے صحابیو رک جاؤ نا، ٹھہر جاؤ نا، ذرائع دینال میں نو دو چار گلاں کر لین دے، کہنا کی چاندی ہے، اینو سارے نیڈ سمجھ دینے، کہ میں محمد بھی سمجھاں گا تے پھر کی فرق رہ جائے گا، نبی
نبی پاک نو کہن لگی میں تواڈے نال تنہائی وچ کچھ گلاں کرنیاں چاہنی ہاں اور نبی پاک اے دے نال چل پئے صحابہ نو اوتھے ہی روک دتا ہائے میرے مرشد پاک انجو دے نال چل دینے پہ او اگے اگے نبی پاک او دے پیچھے پیچھے چل دینے پہ چل دیا تھوڑی جی دور جا کے رک گئے نے نبی پاک نو کہن لگی گلاں کر دیئے بھئی گلاں کر دیا نبی پاک نے ذرا بھی سلوٹ محسوس نہیں کی تھی ذرا بھی نبی پاک نے متھے تے تیوڑی نہیں ہو پائی نبی پاک بڑے حوصلے دے نال کھڑے رہے بڑے حوصلے دے نال کھڑے رہے نبی پاک کو دی گل سن دینے پہ بی بی گل سنا دیا نبی پاک نو کہن لگی بیٹھ جاؤ نا نبی پاک زمین تے بیٹھ گئے اے بھی بیٹھ گئی نبی پاک نے ذرا اے نہیں محسوس کیتا کہ زمین تے بیٹھنا ایک پاگل عورت نے اور تو تے کسے غریب دے کول بیٹھ لگیا اپنی توہین سمجھنا نا اور تو آنے میں فیکٹری دا مالک ہاں میں اپنی فیکٹری تے ملازم تے لاگے چونک چے بوانگا لوکاں دے میں نوں تانے مارنے نے میرا تیرا تے انج دا مائنڈ نا نبی پاک دی گل سن اوے مزوراں دے کول تے تو تے میں بیندے ہی نہیں نا یار میں ہاتھ بن کے کہاں یار کدی انہاں دے گلیجے بھی پھولیا کرنا کدی انہاں دے بھی سینے ویکھیا کرنا انہاں دے دل چ بھی کوئی گل ہوندی ہے نا یار رب نوں بڑے پیارے ہوندے نے اے سیدھے جنتی ہوندے نہیں گل سننا ذرا میں تینوں اے کہاں گا یار تیرے لاہور وچ اتوار والے دن چھٹی ہوندی ہے ہاتھ بن کے کہاں گا کسے دن 3-4 جوان کسے دن 3-4 بندے رل کے جایا کرو نا کسے جگہ تے جا کے ڈیرا لایا کرو نا اینا مزورانو اینا غریبانو اینا نو بلا کے جڑے ذہنی طور تے ٹھیک نہیں نہ ہوندے اینا نو لا کے بٹھایا گر بے کے نالے صبح اینا دے وچ بے کے ناشتہ کرنا اینا نو بھی ناشتہ کرانا آپ بھی کھانا کھا اینا نو بھی کھلانا یا نینا تیرے تے بڑیا راضی ہو جانا ہی جدو اینا راضی ہونا ہے رحمان نے تیرے تے عرصان تے بے کے راضی ہو جانا ہے راضی ہو جانا ہے اساں ایک کتوں سیکھی ہے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک زمین تے بیٹھی ہوئے نے صحابہ کرام فرما دے نے سونے آ جاؤ صحابہ کرام کہن لگے سونے پاگل جی عورت ہے نبی پاک فرما دے نے نا صحابیو اے دے کول کوئی نہیں بیندا تے جے میں بھی نہ پواں تے اے دا کی بنے گا میں تینج نہیں کر سکدا یار کدی ویلا کڈنا اور کدی ٹائم کڈنا جے تو اے واسطے ٹائم کڈنا تے تو تاں انسان ہے تو میں تے تو تاں مسلمان تاں اسی مومن کیونکہ میرا صدیق بھی انجی کردا رہیا کیونکہ میرا عمر بھی انجی کردا رہیا حضرت جناب فاروق اعظم دی گل سناواں حضرت